بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے حضرات ذی وقار قرآن پاک دی جو آیات اس وقت میں تساں دوستاں دے سامنے تلاوت کیتیاں نے، اللہ رب العزت نے ان آیات اندر آخرت دا، حشر دا، نشر دا اور قبر دا تذکرہ فرمایا ہے۔ اس بات اندر کوئی شک نہیں کہ قبر دا عذاب برحق عذاب ہے۔ ہر نیک بندے نو خالق کائنات قبر اندر بہار عطا کر دے اور ہر برے بندے نو قبر اندر عذاب دیتا جاتا ہے، لیکن کچھ لوگ عذاب قبر دا انکار کردے نے اور کہندے نے کہ میت نو قبر اندر عذاب نہیں دیتا جاتا کیونکہ اس بات نو عقل تسلیم نہیں کرتی۔ خالق کائنات نے اپنی پاک کتاب قرآن پاک دے کئی ایک مقامات تے اس بات دے واضح دلائل بیان فرمائے نے کہ عذاب قبر برحق عذاب ہے۔ قرآن پاک دے ایک مقام تے اللہ رب العزت فرما دے نے، فرمایا وَحَاقَ بِآلِ فِرْعَوْنَ سُوءُ الْعَذَابِ النَّارُ يُعْرَضُونَ عَلَيْهَا غُدُوًّا وَعَشِيًّا وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ أَدْخِلُوا آلَ فِرْعَوْنَ أَشَدَّ الْعَذَابِ۔ اللہ فرماندے نے اسیں آل فرعون نو غرق کیتا، تباہ و برباد کیتا اور انہاں نو عذاب اندر مبتلا کیتا۔ اگے فرمایا النار یعرضون علیہا غدوا وعشیا، صبح و شام آل فرعون تے جہنم دی اگ دا عذاب انہاں تے پیش کیتا جاندا ہے، صبح بھی انہاں نو عذاب دیتا جاندا ہے اگ دا، شام نو بھی انہاں نو عذاب دیتا جاندا ہے اگ دا۔ وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ، جس دن قیامت قائم ہوئے گی اس دن سادہ آرڈر انہاں واسطے کی ہوئے گا، ادخلوا آل فرعون اشد العذاب، فرعون اور فرعون دی ساری ذریت نو اگ دے عذاب اندر سٹ دیتا جائے۔ تو حضرات ذی وقار قرآن پاک دی اس آیت اندر تینوں زمانے موجود ہیں۔ پہلے جملے دا تعلق ماضی نال ہے، وَحَاقَ بِآلِ فِرْعَوْنَ سُوءُ الْعَذَابِ، اے دا تعلق ماضی نال ہے۔
دوسرے جملے دا تعلق حال نال ہے. فرمایا النار یعرضون علیہا غدوا وعشیا، اے دا تعلق حال نال ہے. وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ، قیامت قائم ہونی ہے، ہجے ہوئی نہیں. کیوں بھی قیامت جے قائم ہونی ہے نا، قائم ہوئی نہیں. تو اتھوں اللہ نے جملہ الگ کر کے آکھیا کہ قیامت والے دن اسی انہاں نو دردناک عذاب اندر سٹاں گے. پتہ لگا کہ پچھلا جڑا جملہ ہے نا، او دے اندر جڑے عذاب دا ذکر ہے او عذاب قبر ہے. قبر اندر اللہ تعالیٰ نے انہاں اُتے اگ نو پیش کرن دا یہ سلسلہ بنایا ہے. تو قرآن پاک دی اس آیت تو یہ بات واضح طور تے ثابت ہو گئی کہ قبر دا عذاب برحق عذاب ہے. اللہ مینوں اور تہانوں عذاب قبر تو محفوظ فرمائے. حضرات ذی وقار، لو جی عقل تسلیم نہیں کر دی، ساڈے سامنے تو میت پئی ہوندی ہے، تسی کہندے ہو میت بول دیئے کہہ دیئے مینوں قبر اندر نہ لے کے جاؤ. جدوں نو قبر اندر تاریا جاندا ہے، میت چیخاں ماردی پئی ہوندی ہے، کوئی چیخ مارے تے چیخ سن دیئے، کسے نو تکلیف ہووے او دے جسم اندر ہوتی حرکت ہوندی ہے تے عقل تسلیم نہیں کر دی. ایک بندہ کوڑ ستا پیا ہے، ستیاں ستیاں اچانک اٹھیا، اٹھ کے کہنے لگا میں ہونے خواب دیکھیے اے دروازہ کھلے ہے تے دروازہ کھلن تو بعد 4 بندے کمرے دے وچ داخل ہو گئے نے. انہیں آ کے پہلے تیرا سر قلم کیتا ہے، پھر انہیں میرا سر قلم کیتا ہے تے میں گھبرا کے اٹھ پیا تے نال دا بندہ سندا یقین کردا ہے. وہ کہدا یار گل ہو سکتی ہے، خواب اندر سارا کچھ ہی ہو سکتا ہے. میں کہنا انہیں خواب اندر ویکھیا اے دی گردن کٹی، جنوں دسدا پیا او دی گردن بھی کٹی، ہنے تھوڑی دیر پہلا گردن کٹی سی، ہنے تھوڑی دیر تو بعد دوویں گلاں بھی کردے پے نے. کیوں؟ عقل نہیں مندی. مولانا عقل مننے نہ مننے خواب دی گل ہے. اور میں کہنا ایک دنیا دا بندہ خواب سناوے او دا یقین کرنا ہے. پوری کائنات دا سردار پیغمبر تینوں حدیث بیان کرے تو پیغمبر دی زبان تے یقین کیوں نہیں کرتا؟ تیرا یقین خواباں تے وے، پیغمبر دی زبان تے تیرا یقین کیوں نہیں؟ اللہ اکبر اللہ. تو حضرات ذی وقار، اے بات لازم ہے اور اے بات برحق ہے کہ قبر دا عذاب برحق عذاب ہے. ہر گندے بندے نو قبر اندر عذاب دیتا جاندا ہے. خالق کائنات نے اپنی پاک کتاب قرآن پاک اندر اس بات دا ذکر کیتا ہے. ذرا توجہ کرنا، غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے ناد رکھن والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون. اللہ اکبر. اللہ توجہ کرنا براؤ. اللہ فرماتے ہیں انسان نو ہرس لے کے بیٹھ گیا ہے، انسان نو لالچ نے تباہ و برباد کر دیتا ہے. مولا کریمہ او لالچ کیڑا ہے تے ہرس کیڑا ہے؟ اللہ فرماتے ہیں التکاثر، کثرت دا ہرس بندے نو برباد کردا پیا ہے. زیادہ دا لالچ بندے دی آخرت نو برباد کردا پیا ہے. اللہ اکبر. اے ساریاں میریاں ہی کوٹھیاں نے، اے ساریاں میریاں ہی کاراں نے، اے سارے مینوں ہی منن والے نے. اللہ اکبر. ایتھے بھی میں آ تے اوتھے بھی میں آؤ، ایتھے بھی میرا چرچا ہے تے اوتھے بھی میرا چرچا ہے، ایتھے بھی میری رعیت ہے تے اوتھے بھی میری رعیت ہے. اللہ فرماتے نے بندہ گلاں کردا رجدا ہی نہیں، بندہ اپنیاں برابر
ਪ੍ਰਾਪਰਟੀਆਂ ਗਿਣਾਉਂਦਾ ਰੱਜਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਬੰਦਾ ਆਪਣੇ ਮੁਰੱਬੇ ਤੇ ਕੋਠੀਆਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਕਰਦਾ ਰੱਜਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਕਦੋਂ ਰੱਜੇਗਾ, ਮੌਲਾ ਕਰੀਮਾ ਕਦੋਂ ਸੈਰ ਹੋਏਗਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਤੇ ਨੇ ਹੱਤਾ ਜ਼ੁਰਤੁਮੁਲ ਮਕਾਬਿਰ, ਇਹ ਉਦੋਂ ਰੱਜੇਗਾ ਜਦੋਂ ਆਪਣੀ ਕਬਰ ਦੀ ਕੋਠੜੀ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਲਵੇਗਾ, ਜਦੋਂ ਆਪਣੇ ਕਬਰ ਦੇ ਕੜੇ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਦੇਖ ਲਵੇਗਾ। ਫਿਰ ਗੱਲਾਂ ਮੁਰੱਬਿਆਂ ਦੀਆਂ ਭੁੱਲ ਜਾਣਗੀਆਂ, ਫਿਰ ਗੱਲਾਂ ਬਿਲਡਿੰਗਾਂ ਦੀਆਂ ਤੇ ਕਾਰਾਂ ਦੀਆਂ ਭੁੱਲ ਜਾਣਗੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਫਿਰ ਰਈਅਤ ਦਾ ਝਗੜਾ ਮੁੱਕ ਕਰਕੇ ਰਹਿ ਜਾਏਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਜਦੋਂ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਬਰ ਨੂੰ ਦੇਖੇਗਾ ਹੁਣ ਤੇ ਕਹਿੰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਦਾਬੇ ਕਬਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਦੋਂ ਹੁੰਦੇ ਕਬਰ ਅੰਦਰ ਅਦਾਬ? ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਸਾਹਮਣੇ ਦੇਖੇਗਾ ਨਾ, ਫਿਰ ਹੱਕੁਲ ਯਕੀਨ ਵੀ ਹੋ ਜਾਏਗਾ, ਫਿਰ ਐनुल यकीन भी हो जाएगा। अल्लाहु अकबर, ला तवज्जो करना डराओ। हजरत तेजी वकार कसरत दा लालच मैनू तेनू बर्बाद करदा पिया है। कसरत दा लालच मैनू तेनू अज़ाबे कबर तो जनाब करीब करदा पिया है। आओ हजरत तेजी वकार, अल्लाह फरमाते ने लोगों अपनी अपनी कबर दा फिक्र करो ना, ये ना आखिया कर मेरी कोठी मेरा मुरब्बा ते मेरी जायदाद, दुनिया ते कुछ भी तेरा नहीं। वो दुनिया नहीं बनदी बंदे दी, एवें बंदा ए जानी दुनिया दा। इत्थे लोग बनाई फिरदे ने, इत्थे अड्डा ए फानी दुनिया दा। वो कल बारिश दो वरासत दे आपस विच लड़दे वेखे मैं। सका भरा सके भरा दा खून करदा पिया है, सका भरा अदालत अंदर जा करके अपने भरा दे खिलाफ बयान दिंदा पिया है। सका भरा अपने सके भरा नू जनाब कतल करदा पिया, क्यों किस वास्ते? ओ टोए टिब्बे तेरे ने आप पत्थर धरती मेरी या, एक कहे धरती मेरी या, दूजा कहे नहीं धरती मेरी या। धरती ने जवाब दिता मियां, इता दो में बिच अंधेरे ने, ना मैं ऐदिया ना मैं औदिया, इता दो में बंदे मेरे ने। अज लड़ते मेरे वास्ते पैने, अज झगड़ते मेरे वास्ते पैने, कर ले वक्त आएगा अज ये मेरी उत्ते नहीं कल मैं इन्हां दे उत्ते आ जाना है। अज मेरे ते खलो करके फखर करते ने, कल मैं इन्हां अपने अंदर समा लेना है। अल्लाह फरमाते ने अल्लाहुम तकासुर हत्ता जुरतुमुल मकाबिर। आगे खतरा तेजी वकार अपनी अपनी कबर दा फिक्र कीजिए। अल्लाहु अकबर अल्लाह, मेरी गल तुसां दे पीर मुर्शिद जनाते मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने कायनात दे लोगों कबर इको तरह दी हुंदी है, मिट्टी भी इको तरह दी हुंदी है ना, लेकिन कबर अंदर फर्क हुंदा है। कईयां बंदियां दी कबर नूं रब जन्नत बना दिंदा है ते कईयां बंदियां दियां कबरां नूं जहन्नम बना दिता जांदा है। अल्लाहु अकबर अल्लाह, रौला कबर अंदर नहीं हुंदा, रौला उस मैयत अंदर हुंदा है जिहड़ी उस कबर दे विच उतारी जांदी है। कसूर उस कबर दा नहीं हुंदा, कसूर सान वाले दा हुंदा है जिहड़ा उहदे अंदर आ जांदा है। अल्लाहु अकबर, याद ते कबर अल्लाह ताला जन्नत दे बागां दे विचों बाग बना दिंदे ने। किवें कबर
باغ بن دیے کیویں قبر جنت بن دیے کیویں قبر بہار بن دیے فیصلہ بن دیا حضرات توجہ کرنا سن دے جانا دراؤ میری گل تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے نیک بندہ صالح بندہ متقی تے نماز پڑھن والا بندہ اے جو تے جدوں موت دا وقت قریب آ جاندا ہے نا آسماناں تو جان کڈن والا فرشتہ اپنی پوری ٹیم لے کر کے آندا ہے کلا نہیں آندا اپنی پوری ٹیم نال لے کر کے تے ساتھی لے کر کے آ جاندا ہے انجا کر کے تے کوڑا کر کے کھڑا ہو جاندا ہے میرے پیغمبر نے فرمایا تے آ کے زبان تو کی کہندا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ اکبر اللہ آن والا فرشتہ پیار نل بولتا ہے آن والا فرشتہ محبت نل بولتا ہے اور کہندا ہو چنگی جان چنگے جسم جو باہر آ جا فیصلہ پاتیا ہاتھ بن کے دعا کریا کر اللہ کرے سا مکن تے توحید تے مکن اللہ کرے جان نکلے تے عقیدہ توحید نکلے اللہ کرے خاتمہ ہوئے تے امام دا خاتمہ ہوئے میں ایک کتاب اندر بات پڑھ نا ایک جناب دل دے ڈاکٹر صاحب اپنی گل بیان کر دینے کہنے لوگو میرے کو ایک نوجوان لڑکا ہارٹ دا مریض آیا لاکھوں اکبر میں کنی دیر تک او دا علاج کردا رہیا لیکن اللہ نو منظور انج سی وہ شفا یاب نہ ہو سکیا وہ دیاں بیماریاں بدیاں جاریاں نے میں انہاں دے برا سانو آکھیا وہ دے ماں باپ نو آکھیا انج کرو نا رب دے قرآن دیاں تلاوتاں کرو تینوں بھی قرآن دی تلاوت لگاؤ نہ ایدا میں نہ کہہ کر کے چلا گیا ماں کچھ وقت تو بعد میں خبر ملی گئے ڈاکٹر صاحب جلدی آؤ نہ وہ جڑا نوجوان ہوتے کمبدا پیا تو دا جسم تھر تھراندا پیا ہے فرماتے نے میں پہنچیا تے میں کی جا کر کے ویکھیا اس نوجوان دی جان نکل دی پئی ہے نا وہ دا جسم کمبدا پیا ہے میں ذرا قریب ہو کر کے ویکھیا نا موبائل دے اندر جناب ہینڈ فری دے کنا دے اندر لگی ہے میں کھنڈ فریوتا کر کے جدو کنا دند لگائی میرے پیرا پھنو زمین نکل گئی اے بدبخت دی جان نکل دی پئی ہے تے دنیا تو جاندا جاندا گانے سندا پیا ہے ہائے دنیا تو جاندا جاندا میوزک نال پیار کردا ہے فیصلہ پاتیا رب اگے ہاتھ بن لیا کر دعا کریا کر اللہ سونیا موت دے دی تے کلمے والی موت دے دی انجا کیا کر وہ جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ اللہ جی میری لگی توڑ نبا اللہ نہیں فقط سہارا تیرا ہے وہ نہیں رہنا یار پیاریاں نے تے جانا محل میناریاں نے چھپ جانا ہے چنا چھپ جانا ہے چنا تاریاں نے ہر کچھ دن گائے تھے ڈیرائے اور میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرا آئے یہ تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبیڑا آئے قال اللہ خدا اللہ
ألهاكم التكاثر حتى زرتم المقابر. اللہ اکبر. اللہ توجہ کرنا دراؤ میری گل تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. آقا فرماتے نے چنگے بندے دے جسم وچوں روح باہر نکل دی نا ایک بڑا سونا کپڑا دے اندر جسم تو جناب روح نو لپیٹ دتا جاندا ہے تے فرشتے اگے ہاتھ کردے نے مینوں پکڑا یار مینوں پکڑاؤ میں پکڑن دی سعادت حاصل کر لواں میں چکن دی سعادت حاصل کر لواں. اور میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے دی روح دے وچوں خوشبوواں دیاں نے تے بڑیاں پیاریاں خوشبوواں دیاں نے. فیصلہ بات جاؤ خوشبوواں کیوں نال او جس روح نو غذا رب دے قرآن دی ملدی او دے وچوں خوشبوواں آیا کردیاں نے. او جڑا جسم تے جڑی روح دی اندر نماز تے سجدے دیاں عادتاں کھومن او دے وچوں خوشبوواں آیا کردیاں نے. اللہ اکبر. اللہ ایک بندے دی روح نو چک لیا گیا ہے تے جناب آسمان تک پہنچ گئے نے. پہلے آسمان تے پہنچے تے دستک دیتی گئے ہاں جی کون ہو تے کتھوں آئے ہو. میرے پیغمبر فرماتے نے اس بندے دا جڑا سب تو چنگا نا ہے نا جڑی او دی سب تو چنگی نیکی مشہور ہے نا. ہر نیک بندہ اپنی کسی ایک صفت دی وجہ تو مشہور ہوندا ہے. یارو نمازی بڑا ہے یارو رون والا بڑا ہے یارو اللہ کولو ڈرن والا بڑا ہے. میرے پیغمبر نے فرمایا جڑا دنیا تے دا سب تو چنگا نا ہے فرشتے او نا لیندے نے اور کہندے نے دیر نہ کرو جنت دا دروازہ جلدی کھولو آسمان دا دروازہ مومن آ گیا ہے نمازی آ گیا ہے. دروازے کھل گئے تے جناب اندر جناب جاندا پی گئے. اللہ اکبر. جدو واپس روح جناب جسم اندر لٹا دیتی گئی تے قبر اندر پہنچ گیا ہے نا. اللہ اکبر. اللہ جدو جسم قبر اندر آیا ادو آسمان تو اللہ تعالیٰ نے روح بھی قبر اندر بھیج دیتی ہے نا. اللہ اکبر. قبر اندر پہنچتا گیا ہے فرشتے آ گئے نے وہ نہ کر کے اٹھا کے بٹھا لیا ہے اور بٹھا دل پوچھتے نے مر ربو کا دس تیرا رب کون ہے دس تیرا رب کون ہے. یہ بڑے فرخت دی امداد اندر بڑی خوشی دی امداد اندر بڑی محبت دی امداد اندر کہندا ربی اللہ میرا رب اللہ ہے. میں جھکدا رہیا تے رب دے سامنے میں منگدا رہیا تے رب دے کولوں میں سر جھکاوندا رہیا تے رب دے سامنے میں مارا کھاندا رہیا تے رب دی خاطر میں جناب پریشانیاں برداشت کردا رہیا میں لوکاں دے تانے تے مینے برداشت کردا رہیا تے اپنے رب دی خاطر. اگر میں نہیں رب نو جاننا تے کنے رب نو جاننا. ربی اللہ میرا رب اللہ ہے. اللہ اکبر. دوسرا سوال کر دینے پر کہتے ہیں من نبیوں کا دس تیرا نبی کون ہے دس تیرا پیغمبر کون ہے. یہ زبان جو بولتا نبی محمد صلی اللہ علیہ وسلم. میرے کو پوچھن والیو میرا پیغمبر بڑا ہی سونا ہے میرا پیر بڑا ہی سونا ہے میرا مرشد بڑا ہی پیارا ہے جے تلی تے تلی رکھ کے میں جنت تے جان دا عزم کیتا ہے وہ میرا پیر بڑی عظمت والا تے بڑے پیار والا ہے نا. ایڈا سونا ہے کہ میں اپنی زندگی دے اندر اس پیغمبر دا لڑ چھڈ کے کسے دا لڑ پھڑیا کوئی نہیں. میں مرتے دم تک اس اپنے پیارے پیغمبر دا لڑ پکڑ کے زندگی گزار کے آیا ماں. اللہ اکبر. تیسرا سوال کر دینے پر کہتے ہیں ماں دینوں کا دس تیرا دین کیے کہتا دین الاسلام میرا دین اسلام ہے. اللہ اکبر. تین سوال ہو گئے. تین سوالوں تو بعد ایک چوتھا سوال کیتا جاتا ہے. پوچھتے ہیں یار ایک گل تے دسنا یہ تینوں کیویں پتہ لگا کہ رب تیرا اللہ ہے. یہ تینوں
تینوں کیویں پتہ لگا کہ نبی تیرا محمد ہے؟ تینوں کیویں پتہ لگا کہ دین تیرا اسلام ہے؟ ذرا سانوں بھی دسنا آخر کیڑی چیز نے تینوں یہ تین چیزاں دسیاں نے؟ یہ زبان چو کہندا قرأت کتاب اللہ، مینوں یہ تین چیزاں دا پتہ لگا تے رب دی سچی کتاب قرآن پاک وچوں لگا ہے۔ فرمایا میں قرآن پڑھدا رہا، کی کردا رہا؟ قرآن پڑھدا رہا۔ وہ پتہ لگا کہ قرآن تیرا دنیا دا بھی ساتھی ہے، ایک قرآن تیرا قبر دا بھی ساتھی ہے۔ اللہ اکبر اللہ! لیکن کتنی عجیب بات ہے، جڑا قرآن تیرا قبر اندر ساتھی بنے گا، جڑا قرآن تینوں سوالاں دے جواب دسے گا۔ آج میٹرک دے سٹوڈنٹ تسی نہیں دیکھے، آج جناب فرسٹ ایئر دے سٹوڈنٹ تسی نہیں دیکھے، آج جناب بڑے بڑے سٹوڈنٹ تواڈے سامنے نظر نہیں آئے۔ اگر میتھ دا پیپر ہے، ساری دیہاڑی میتھ سینے نہ لگائی۔ اگر جناب انگلش دا پیپر ہے، سارا دن انگلش سینے تے نہ لگائی۔ اگر جناب اردو دا پیپر ہے، سارا دن اردو سینے تے نہ لگائی۔ اے دنیا دے پیپراں دی خاطر کتاباں سینے نہ لا کے پھر دیو۔ او جس کتاب نے تینوں کل قیامت والے دن بہار عطا کرنی ہے، جس کتاب تے پڑھیاں تو قبر تے امتحان تو کامیاب ہونا ہے، کدیو قرآن بھی سینے نہ لائی، کدیو قرآن دی تلاوت بھی کر کے دیکھیے۔ اللہ اکبر اللہ! توجہ کرنا، غور کرتے جانا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر اللہ! خطرات تیزی وقار! اگر چاہتے ہو کہ قبر دے سوالاں دا جواب ٹھیک ٹھیک آ جائے، پھر آج تو بعد قرآن نو پڑھنا شروع کر دیو، پھر آج تو بعد قرآن نال پیار پانا شروع کر دیو نا۔ پڑھو رب دا قرآن تے دل لا کے پڑھیا کرو، تلاوت کریا کرو رب دے قرآن دیاں۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا۔ اکبر اللہ! پڑھو رب دا قرآن، تلاوت کرو رب دے قرآن دیاں، تاکہ قبر دے عذاب تے قبر دے سوالات دے اندر تانوں تکلیف نہ بنے تے پریشانی نہ بنے۔ میرے پیغمبر فرماتے نے جدو سوالات دے جواب بندہ ٹھیک ٹھیک دے چھڑدا ہے، آسماناں تو آوازاں جاندیاں نے میرے بندے واسطے بستر جنت دا، لباس جنت دا، اور جناب میرے بندے واسطے دروازہ جنت دی طرف کھول دیتا جائے۔ تین کم کرن تو بعد حضرات تیزی وقار کو سونی جی شکل والا، ایک پیاری جی شکل والا قبر اندر دے کول آ گیا ہے، اور آ کر کے کی کہندا ہے مینوں پہچانیا ہی میں کون ہاں؟ اے کہندا نہیں یار میں تینوں پہچانیا کوئی نہیں۔ کہندا یار کوشش تے کرنا، ذرا کوشش تے کرنا تو مینوں پہچان لگے گا کہ میں کون ہاں۔ نہیں یار تو آپ ہی دس دے تو کون ہے؟ وہ کہندا مینوں یاد کر میں تیریاں نمازاں ہاں، میں تیرے نیک اعمال ہاں جڑے تو دنیا تے کردا رہے۔ اج اللہ تعالیٰ نے ان اعمال نو شکل بنا کے قبر اندر تینوں دلاسا دین واسطے بھیج دیتا ہے۔ اللہ اکبر اللہ! ہن سو جا، اج میں پہلی رات دی دلم سو جایا کر دیے، ہن تینوں تیرا مالک اٹھائے گا۔ میرے پیغمبر فرماتے ہیں جدو قبر اندر اتنیاں بہاراں مومن بندہ ویکھدا ہے، پھر مومن بندہ دعا کردا ہے، کہندا اللہ جلدی جلدی قیامت قائم کر دے تاکہ میں جلدی جلدی جنت اندر چلا جاواں، تاکہ میں جلدی جلدی جنت دیاں حوراں دا دلہا بن جاواں۔ اللہ اکبر اللہ! توجہ کرنا، ایک حدیث اور دوسری حدیث تے توجہ کرنا، ساڈا امام تازہ ہو جائے گا۔ میرے پیغمبر فرماتے ہیں جدو مومن بندے نو قبر اندر اتار دیتا جاندا ہے،
उतारन तो बाद फरिश्ते आ जाते ने और फरिश्ते आ करके उठा के बिठा लेंदे ने और उठा दे पुछदे ने दस नंबर रब्बू का तेरा रब कौन है। बंदा तेरा होश संभालदा है, आसे पासे नजर दौड़ांदा है, इंज महसूस हुंदा जिवें शाम दा सूरज गरूब होण दे बिल्कुल करीब है। बंदा कहंदा होए आण वालियो सारियां गल्लां बाद अंदर करांगे, पहले मैनू नमाज़े असर अदा कर लैण दिओ। हाय मेरी नमाज जांदी पई है, मैं पहले नमाज पढ़ लवां ते बाद अंदर मैं तुहाडे नाल गल करांगा। फैसला बादिया ए वैसे ही नमाजी जदों भी वेखेगा ना नमाजी बंदे दी नमाज लेट हुंदी होएगी उन्हें सुकून नहीं होएगा। वो कहेगा यार बस इत्थे गड्डी रोको मैं नमाज पढ़ लवां, यार इत्थे काम बंद कर दो मैं नमाज पढ़ लवां, यार इत्थे मीटिंग खत्म कर दो मैं नमाज पढ़ लवां। दुनिया ते पईयां खोइयां नमाज दियां आदतां अज कबर अंदर काम आदियां पईयां ने। जिवें दुनिया ते नमाज दा फिक्र है अज कबर अंदर भी नमाज दा फिक्र है। एक रोज मोमिनों तुम्हें मरना जरूर है, पढ़ते रहो नमाज ये कौले रसूल है। पढ़ते रखो नमाज तो चेहरे पे नूर है, पढ़ते नहीं नमाज तो अपना कसूर है। अगे जनाब जाया कर दियां सन लड़कियां ब्यूटी पार्लर अंदर, हुण ते नौजवान भी ब्यूटी पार्लर जान लग पे ने। मैं कहना जवाना तू ब्यूटी पार्लर की लैन वास्ते जाने? अगो कहंदा जनाब मेरे चेहरे ते दाने बन गए, मैनूं स्किन प्रॉब्लम हो गई है, मैं चाहना मेरा चेहरा तरोताजा बन जाए ते रोशन रोशन बन जाए। वो कबड़िया तेनूं किन्ने दस दिता है ब्यूटी पार्लर दे अंदर चेहरे दा नूर वापस आंदा नहीं आंदा। आओ काले तो आने वाला मेहमान तेनू सबक देना चाहता है। अगर चेहरे दा नूर बरकरार रखना चाहना है फिर 5 वक्त रब दे दर ते आ करके झुकना तेरा काम है। तेरे चेहरे नू 24 रात दे चंद वांगू रोशन करना रब्बे कायनात दा काम है। अल्लाहु अकबर। पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, और पढ़ते नहीं नमाज तो अपना कसूर है। जिस रोज तख्त पे बैठेगा किबरिया उस वक्त क्या करोगे तुम्हें आएगी हया, मारे शर्म के तुम सर को झुकाओगे, जन्नत तो क्या मिलेगी जहन्नम में जाओगे। क़ाल अल्लाहु ताला अल्हाकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल मकादिर। अल्लाहु अकबर। तवज्जो करना खतरा तेजी वकार गौर करना। ये ते चंगा बंदा है, ये ते कबर होए जिन्हों रब ने जन्नत बना दिता है। और जरा तवज्जो कर मैं बदबख्त दी भी गल तेनू सुना जावा ताकि मेरे तेरे दिल अंदर इबरत बैठ जाए। अल्लाहु अकबर। तवज्जो करना मेरी गल तुसां दे पीर मुर्शिद जनाते मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जदों बुरे बंदे दे जिस्म विचों जान निकल दिए आन वाला फरिश्ता जहन्नम दे जनाब जिन्हां दियां ड्यूटियां लगाईयां ने उन्हां फरिश्तियां दी पूरी गैंग लैके और जनाब पूरा एक गिरोह लैके पूरी टीम लैके आए और आके जबान चो आखिया या अय्यतुहन नफ्सुल खबीसा, गंदी जान गंदे जिस्म विचों बाहर आ जा। एक दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा अल्लाह फरमाते ने आन वाला फरिश्ता आंदे और आके जनाब इनू मार दे और जबान चो कहंदा अखरिजू अनफुसकुम मुतकब्बरा, आज अपने जिस्म विचों आपे जान बाहर कढ के दिखा। जदों तू कहंदा से मैं ही मैं हां और है ही कुछ नहीं, अगर तू ही तू है ते कट अपने जिस्म विचों अपनी रूह नू बाहर। बंदे दे जिस्म ते मारते पैने फरिश्ते चेहरे ते थप्पड़ मारते ने और मार के कहते ने अखरिजू अनफुसकुम, निकालो अपने जिस्म विचों अपनी जाना नू। दुआ करो
اللہ بری موت تو محفوظ فرمائے۔ اللہ اکبر، نہ توجہ کرنا خطرہ، تیزی وقار، غور کرتے جانا دراؤ۔ میرے پیغمبر نے فرمایا، آقا فرماتے نے فرشتے مار مار کر کے جسم وچ جان کر دے پینے، جسم وچ جان نکل گئی ہے نا، اللہ اکبر، تیری روح وچ گندی بدبو آندی پئی ہے نا، جلدی جلدی اس گندے ٹاٹ اندر لپیٹیے، جویں پہلے فرشتے جلدی کر دے سن پکڑن اندر، ہن فرشتے جلدی کر دے نے اگلے نو پکڑاون اندر، تو پکڑ لے او کہندا نہیں، تو پکڑ لے او کہندا نہیں، تو پکڑ لے، چلدیاں چلدیاں آسمان تے پہنچدے نے، دروازہ کھٹکھٹا جاندے آسمان دا، کون آئے ہو، کنوں لے کر کے آئے ہو؟ میرے آقا فرماتے نے گندی صفت جڑی دنیا تے اس بندے دی مشہور ہے، لوگ کہندے نے جوا بڑا کھیڈدا ہے، لوگ کہندے نے بڑا بڑا زانی ہے، لوگ کہندے نے بڑا بڑا سود خور تے بڑا بڑا مشرک ہے، اج فرشتے بھی انجی کہندے نے، اللہ اکبر، ایک بدبخت زانی لے کر کے آیا، ایک بدبخت بے نمازی لے کر کے آیا، آواز آندی ہے خبردار دیوات جنت دے دروازے بند کر دیتے گئے نے، دیوات دے دروازیاں نو تالے لگا دیتے گئے نے، اللہ اکبر، ادھروں جسم لیا کر کے قبر اندر رکھ دیتا جاندا ہے، آسماناں تو روح بھی واپس جناب دی قبر اندر آ گئی نا، آن والے فرشتے بڑیاں ڈراؤنیاں شکلاں والے آ گئے نے، میرے پیغمبر فرماتے نے فجاءتہم ملکان اسودان ازرقان، فرمایا تو کالے رنگ دے فرشتے آئے نے، انہاں دیاں اکھاں نیلیاں نے، اور انہاں دے جناب کھونٹ اتنے بڑے نے کہ زمین تے کسڑدے ہوئے آ رہے نے، اور انہاں دے ناخن تے دند اتنے بڑے نے جویں کسان ہل چلاندے ہل نال زمین پٹی جاندی ہے نا، اے وی انہاں دے ناخناں تے دنداں دے نال زمین پٹدی جا رہی ہے، انج کردیاں کردیاں قبر اندر پہنچے، اور اس بدبخت نو اٹھایا تے پوچھتے نے دس نہ مر رب کا، تیرا رب کون ہے؟ ہائے ہائے ہائے، دس نہ تیرا رب کون ہے؟ حیران ہو گیا تے پریشان ہو گیا، وہ کہنا رٹا لا کے رب دا پتہ لگ جائے گا، وہ کہنا تسبیحاں تے وظیفے کر کے رب رب تو یاد کر لویں گا، اوتھے رٹا کم نہیں آنا، اوتھے عمل کم آنے نے، زبان چلنی ہے تے رٹے نال نہیں چلنی، اوتھے زبان عمل نال چلنی ہے، اللہ اکبر، زبان جو نکلے گا ہا ہا لا ادری، ہائے ہائے مینوں تے پتہ ہی کوئی نہیں، اجڑا ہا ہا کیوں بولی ہے، اصل لفظ نہ کیے لا ادری مینوں پتہ نہیں، لیکن شروع اندر ہا ہا کیوں لگایا ہے؟ یہ افسوس دا ایک جملہ ہے، یہ پریشانی دا ایک جملہ ہے، انج سمجھو بندہ قبر اندر بیٹھے تے ڈراؤنے فرشتے آ گئے نے، انہاں دیاں شکلاں ویکھیاں نے، انج اپنا سر پھڑ کے بیٹھ گیا تے کہندا اوئے ہوئے میں کی کر بیٹھا، کاش میں اپنے رب نو سجدہ کیتا ہوندا، کاش میں اپنے مالک دے کے جھکیا ہوندا، ہاں ہاں لا ادری، ہائے مینوں رب دا پتہ ہی کوئی نہیں، ہائے مینوں میرے مالک دا پتہ ہی کوئی نہیں، ہائے مینوں پیدا کرن والے رب دا علم ہی کوئی نہیں، اور کہندے نے چاہے دس نہ من نبی کیوں کا دس تیرا نبی کون ہے؟ پھر کہندا ہاں ہاں لا ادری، ہائے میں کی کراں، ہائے میں کہڑے پاسے جاواں، ہائے میں کنوں بلاواں، ہائے میں آواز مارا تے کنوں مارا، مینوں تے نبی پاک دا علم ہی کوئی نہیں، میں تے ساری زندگی پیغمبر دیاں سنتاں دی مخالفت اندر گزار دیتی ہے، ماں دینوں کا دس ظالمہ تیرا دین کی ہے، ہاں ہاں لا ادری، میں تے دنیا تے روشن خیالی دے خواب ویکھدیاں ویکھدیاں زندگی گزار کیاں گیا وا، میں تے دنیا تے ہی کہندا رہیا وا، جتھے کو لگا ٹھیک لگا ہے، جڑا کو کردا ٹھیک کردا ہے، میں اونوں نہیں ہٹاتا، مینوں نہیں ہٹاتا، ہاں ہاں لا ادری، مینوں تے پتہ ہی کوئی نہیں میرا دین کیا ہے تے شریعت کیا ہے، وہ لوگوں میرے پیغمبر نے فرمایا گل میری نہیں، میں نفائے وقت تو پڑھ کے نہیں دستا پیا، میں جنگ اخبار تو پڑھ کے نہیں دستا پیا، لیکن پیغمبر دی بات ہے، آقا فرماتے نے فرشتے نے کہا توڑا اٹھایا ہے، وہ اتنا بدنی ہے کہ اگر پہاڑ تے مار دیتا جائے تے پہاڑ ویرے دارے داؤ جائے، اس جناب اس ہتھوڑے نو چکی
دیا گیا ہے اور کتھے ماریا گیا ہے؟ آقا فرماتے نے فَضَرَبَ ضَرْبَةً بَيْنَ اذنیہ فَضَرَبَ ضَرْبَةً بَيْنَ اذنیہ دونوں کناں دے درمیان یعنی پیشانی دے اوتے چہرے دے اوتے انہاں زور نال ہتھوڑا ماریا ہے، چہرہ جناب خونوں خون ہو گیا ہے اور جناب چہرہ نکل کر کے جناب دور دور تک نکل گیا ہے۔ اللہ اکبر اللہ، اینی دیر نو آگ دا بستر بھی آ گیا تے لباس بھی آ گیا تے دروازہ بھی کھل گیا ہے، سارا کچھ کھلن تو بعد اچانک دی قبر کھلنی شروع ہو گئی ہے نا، چیخا مار دے تے کوکا مار دائے، قبر کھل دی جاندی ہے کھل دی جاندی ہے، دل اندر سوچ دے شاید میرے مالک نو میریاں چیخاں تے آہو بقا تے ترس آ گیا ہے، لیکن کچھ لمحیاں تو بعد کی ہویا جویں قبر پچھا کٹی سی میں قبر نے آپس اندر ملنا شروع کر دیتا ہے۔ روایت بخاری اندر میرے آقا فرماتے نے فاقتا لفت وزلاؤ، فرمایا قبر دیاں کنداں آپس اندر انجا کر کے ٹکرائیاں نے کہ دیاں کھبیاں پسلیاں سجے پاسے سجیاں پسلیاں دیاں کھبے پاسے ٹر گئیاں نے، پورا جسم چکنا تے چورو کر کے رہ گیا ہے۔ اللہ اکبر اللہ، و جا بیخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، و چھڑ دنیا دے غم شادی نو پڑھو لا الہ الا اللہ۔ میری گل تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے کدی کدی میرا دل کردا ہے میں اللہ کو دعا کراں مولا کریم میرے بندیاں نو عذاب قبر سنا دے، مردیاں دیاں چیخاں سنا دے، لیکن پھر میں ڈر لگ جانا وا اگر تانوں مردیاں دیاں کو بکاواں سنا دتیاں جاون تے تسی مردیاں نو قبراں تے دفن کر نہیں چھڑ دیو۔ اتنی خوفناک آوازاں نے ان خوفناک طریقے نال مردے جناب روندے نے تے او بکا کردے نے۔ اللہ اکبر اللہ، او شرابیا میں تینوں پوچھنا چاہنا تینوں یقین نے لوکاں دیاں گلاں تے اج چودھری تے نمبردار اپنے ڈیرے تے پھب کے بیٹھا ہے نا، ایک بندہ آئے انہیں آکھیا چودھری صاحب میں کنے ویکھ کے آیا وا تواڈے گھر اندر ایک سپ لگیا جاندا ہے۔ چودھری جلدی چودھری نے اٹھیا دست اندر ایک سوٹا پکڑیا ہے، ایک بندہ مجلس وچ بولیا ہے چودھری صاحب بیٹھ جاؤ، اے تے بندہ جھوٹیاں گلاں کردا ہے، اے تے بندہ سچ بولدا ہی کوئی نہیں، تسی ایویں اودے مگر لگ گیا جے۔ اگوں چودھری کہندا یار گل سنو نا، منیا بندہ جھوٹ بولدا ہے پر اج نے گل بڑی وڈی کیتی ہے، میں گھرے جا کے ویکھاں تے صحیح کتے باقی میرے گھر اندر سپ نہ ہوے۔ ایک جھوٹا بندہ کہے تیرے گھر اندر سپ تے بھج کے گھر اندر چلا جانے، پوری کائنات دے سردار پیغمبر نے آکھیا بد عقیدہ تے بے نماز بندے دی قبر اندر 99 سپ ہون گے۔ اس پیغمبر نے آکھیا جیدی زبان اندر شک کوئی نہیں، اس پیغمبر نے آکھیا جڑا زبان چ بول دے تے رب دی مرضی نال بول دے، اس پیغمبر نے آکھیا جس پیغمبر نو نہ تکے وحی کیا چاندے وہ جھوٹیاں دیاں مندا پھرنے سچے پیغمبر دی کیوں نہیں ماندا؟ تینوں پیغمبر دی زبان تے یقین نہیں کیا تینوں عذاب قبر دے کولوں کدی ڈر نہیں آیا؟ اللہ اکبر اللہ، سیدنا فاروق اعظم سب کہو رضی اللہ عنہ۔ کون فاروق اعظم؟ میرے پیغمبر نے فرمایا میرے فاروق میں جنت دے اندر تیرا محل خود دیکھیا ہے۔ او سدھو فاروق اعظم، اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ، سیدنا فاروق اعظم نماز فجر ادا کرواندے پہنے اور پڑھدیاں تذکرہ کیا عذاب دا، فرماتے نے ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع۔ وہ کائنات دے لوگوں سیدنا فاروق اعظم دیاں رو رو کر کے ہچکیاں بج گئیاں نے، لوگ اندازہ
واسطے نے تاریخاں دے اندر بات موجود ہے۔ اس دن تو بعد حضرت فاروق اعظم سخت بیمار ہو گئے اور اس دن تو بعد اتنا رویا کرتے سن، رو رو کر کے فاروق اعظم دے رخساراں تے دو کالے رنگ دے نشان بن گئے سن۔ ڈر کا دا عذاب دا، ڈر کا دا قبر دا، ڈر کا دا جہنم دا، کنوں ڈرے جدا جنت محلے۔ بھائی مینوں تینوں پتہ بھی کوئی نہیں کہ میرا تیرا بننا کی ہے، مینوں تینوں پتہ بھی کوئی نہیں کہ موت دے وقت کنج دا سما آ جانا ہے۔ وہ جدا جنت محلے اونوں قبر دا فکر شرابیاں تینوں فکر کیوں نہیں، زانیاں تینوں فکر کیوں نہیں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گھر اندر موجود نے نام میرے پیغمبر آئے، ویکھیا مدی عائشہ دارو قطار ہوندیاں پیاں نے۔ آقا فرماتے نے ما یبکی کہ یا عائشہ، عائشہ تو کیوں روندی پئی ہے؟ محبوب سونیا میرے کول ایک یہودن لڑکی آیا کر دیے تے گلاں باتاں کریا کر دیے، اج جو میرے کول آئی گے تے جاندی جاندی میں کہہ کے گئی ہے آدھا کلاخ من عذاب القبر، عائشہ اللہ تینوں عذاب قبر تو محفوظ فرمائے۔ محبوبہ میں روندی پیاں، مینوں ڈر لگدا پیا ہے کیا واقعی برے بندے نو قبر اندر عذاب ہوندا ہے؟ تے میرے پیغمبر دیاں کد وچوں چھلک کر کے خنجر نکل آئے اور میرے پیغمبر فرماتے نے ہاں عائشہ برے بندے نو قبر اندر عذاب دتا جاندا ہے۔ کون عائشہ روندی پئی ہے جڑی دنیا تے بھی پیغمبر دی بیوی ہے تے جنت اندر بھی پیغمبر دی بیوی ہے؟ کون ماں عائشہ روندی پئی ہے اج تیری بیٹی تے ماں دے سر تے دوپٹہ کسے ٹیکسٹائل مل دا بنیا کھویا، لیکن ماں عائشہ دے سر تے دوپٹہ رب نے سورہ نور دا کروا دیتا ہے۔ او ماں روندی پئی ہے اونوں قبر تو ڈر لگ پیا، اج دے فٹنگ والا لباس پان والی نوں ڈر کیوں نہیں لگدا؟ جدا جنت محل ہے، جڑی دنیا تے پیغمبر دی بیوی ہے اونوں ڈر پیا لگدا تے اج دی مغربی تہذیب اندر رنگی جان والی عورت نوں قبر کولوں ڈر کیوں نہیں لگدا؟ او جڑی جنت اندر پیغمبر دی بیوی بنے گی، جدی جنت تو تصویر میرے پیغمبر دے کول جبریل لے کر کے آئے نے، اس عورت نو ڈر پیا لگدا ہے۔ اج دی ہاتھ بازو پان والی نو ڈر کیوں نہیں لگدا پیا؟ حضرات تیزی وقار آئیے اپنے اپنے دل اندر قبر دا عذاب جو دا ڈر پیدا کیجئے۔ اللہ اکبر اللہ۔ اور پھر میں بڑے افسوس نال کہاں گا میری مجلس اندر اہل حدیث بیٹھے ہو، میری مجلس اندر بریلوی بھائی تشریف لے کے آئے ہو، میری مجلس اندر دیوبندی ویر تشریف لے کے آئے ہو، میں محبت نال کہاں گا قبر عبرت دا مقام ہے، قبر دا معنی ہے تاکہ مینوں تینوں اپنی آخرت یاد رہے۔ لیکن اج قبراں دا خوف مکا دتا گیا، اج قبراں تے عرس اور میلیاں تے اگے قبراں دے اندر لوگ جاندے سن تاکہ آخرت یاد آئے، اور لوگ قبرستان اندر لکی رانی سرکس دیکھن واسطے جا رہے نے، میاں فرزند سرکس دیکھن واسطے جا رہے نے، ورائٹی شو دیکھن واسطے جا رہے نے، اور قبراں تے سن تاکہ مینوں تینوں آخرت یاد رہے۔ تو قبراں نو بازار بنا دیتا، تو قبراں نو موج میلہ بنا دیتا، تو قبراں نو آرام دی جگہ بنا دیتا۔ لوگ جدوں قبراں تے جا کے لکی رانی دیکھن گے مینوں دس انہاں نو آخرت دا ڈر کتھوں آئے گا؟ یہ تے قبراں عبرت دا نشان سن، یہ تے قبراں سن تاکہ مینوں تینوں رب یاد رہے، تاکہ مینوں تینوں مرنا یاد رہے۔ جڑا قبراں تے جا کے خسریاں دا ڈانس دیکھے گا مینوں دس انہوں قبر دی عذاب تو ڈر کنے لگے گا؟ آئیے اپنے اپنے دل اندر عذاب قبر دا ایک ذہن بناؤ اور آخرت کی تیاری کرو۔ اللہ اکبر اللہ۔ توجہ کرنا درائن دیاں باتاں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر دے صحابہ بیان کر دینے اللہ دے پیغمبر یہ دعا سانو کسرت نال یاد کروایا کرتے سن۔ آقا بٹھا لیندے اور بڑی توجہ نال سانو دعا یاد کروایا کردے۔ میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابیوں یہ دعا یاد کر لو نا، اللہم انا نعوذ بک من عذاب القبر ونعوذ بک من عذاب جہنم
ونعوذ بک من فتنۃ المسیح الدجال. اللہ دعا پڑھیا کرو, عذاب قبر کو رب دی پناہ طلب کریا کرو. رب تے ذی وقار گناہ کیڑا ہے جس گناہ دی وجہ تو قبر دا عذاب بندے نو سب تو زیادہ ہوندا ہے. میں ذکر کراں, توجہ کرنا. میرے آقا فرماتے نے کائنات دے لوگوں زیادہ تر بندیاں نو قبر دا عذاب اس واسطے ہوندا ہے کہ اپنے پیشاب تے چھٹیاں تو نہیں بچدے, انہاں دے کپڑیاں تے پیشاب تے چھٹے پہ جاندے نے. صحیح حدیث اندر بات موجود ہے. میرے پیغمبر نے دو قبراں دے متعلق خبر دیتی. جبریل امین نے میرے پیغمبر نے خبر دیتی. اللہ اکبر. آقا فرماتے نے دو قبراں والیاں نو قبر اندر عذاب ہوندا پیا ہے. انہاں دوواں دے وچ ایک بندے نو قبر اندر عذاب تا ہوندا پیا ہے. اے بندہ پیشاب کرن واسطے بیٹھدا, اپنے کپڑیاں دا خیال نہ کردا, اپنے جسم دا خیال نہ کردا. اے جسم تے نجاست لگ جاندی, اے کپڑیاں تے نجاست دے چھینٹے پہ جاندے. آقا فرماتے نے اج پیشاب دے چھینٹیاں تو نہ بچن دی وجہ تو اج اس بندے نو قبر اندر عذاب ہوندا پیا ہے. ذرا اندازہ تے کرو ذرا. اللہ جاندا ہے سفر کردیاں اپنی اکھاں ویکھیا جاندا ہے اج بس تو نسدا ہے بدبخت اون جی جناب بس دے قریب بیٹھ کر کے پیشاب کر لگ جاندا ہے. نہ پانی دا اہتمام کیتا, نہ پردے دا اہتمام کیتا, نہ نرم زمین دا اہتمام کیتا. وہ جنہیں پانی استعمال نہیں کرنا, وہ جنہیں طہارت دا اہتمام نہیں کرنا, مینوں دسو دے کپڑے کیویں پاک رہن گے, وہ دا وجود کیویں پاک رہے گا. جنہیں پیشاب کر لگیاں سخت زمین اتے بیٹھنا ہے, وہ پیشاب دے چھٹیاں تو کیویں بچے گا. وہ جناب اپنے کپڑیاں نو نجاست کو کیویں بچا سکے گا. آج کے خطرات تے ذی وقار اپنے آپ کو بچائیے تاکہ میرے تیرے اتے عذاب قبر دا غلبہ نہ ہو سکے. خالق کائنات دا قرآن ہے. اللہ فرماتے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون. فرمایا تسی جان لاگے جدوں اپنی آنکھاں دے سامنے اپنی قبر دی کوٹھڑی دیکھو گے. آؤ میرے محترم بھائیو اپنی اپنی آخرت دا فکر کر دیاں قبر واسطے تیاری کیجئے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. جس طرح کہ تسی سارے دوستان دے علم اندر بات ہے کہ 14 مارچ دا خطبہ جمعۃ المبارک یعنی جڑا آئندہ جمعہ آئے گا, خطیب پاکستان مناظر اسلام جناب محترم مولانا عبداللہ نثار صاحب انشاءاللہ اس مسجد کے اندر خطبہ جمعہ ارشاد فرمان گے. سارے دوست احباب وقت نہ لایا کرو اور کثیر تعداد اندر جمعے آج آئے ہو انجی انشاءاللہ اگلے جمعے بھی آیا کرو. اللہ تعالیٰ تانوں جزائے خیر عطا فرمائے. ایک ساتھی نے رکا لکھیا ہے اللہ تعالیٰ انہوں نے 1 سال بیٹا عطا فرمائے. ساڈے محترم بھائی فیصل صاحب پچھلے دنوں کے اندر انہوں دی اہلیہ فوت ہو گئیاں نے. دعا کرنی اللہ تعالیٰ انہوں دی مغفرت فرمائے اور آخرت اندر اللہ تعالیٰ انہوں دے درجات بلند فرمائے. 12 مارچ بروز بدھ بعد نماز عشاء جامعہ مسجد اللہ والی اہل حدیث گلی نمبر 3 الیاس پارک کے اندر پروگرام ہو رہا ہے جہد اندر شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب آپ گجرانوالا انہوں کا تفصیلی خطاب ہوئے گا. سارے دوست صاحب آپ تشریف لے کے جائے جی. اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشهد ان محمدا عبدہ ورسولہ. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.